السلام علیکم۔ تمام ٹک ٹاک دے فرینڈ نوں اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ اج دی بڑی اک خوبصورت ویڈیو سارے بھراواں دے پیش نظر۔ تمہید ذہن اچ بنسی تے مڑ دوہڑے دی بڑی چس ہوسی۔ ہک عاشق مزاج بندہ ای، او اپنے یار نال نا لڑ پیا۔ آپس اچ انہاں دی ناراضگی بن گئی، چنگی چون جئی ناراضگی بن گئی۔ او رات نوں انجے ستا نا تے اونوں ستیاں ستیاں خواب وچ اوہا سجن آیا نا۔ او سجن دا حال نمانا ای تے اس خواب وچ اس اپنے سجن دیاں غلطیاں نوں معاف کر دتا، انجے راضی بازی ہو گیا۔ صبح جاگیا نا تے اکھ کھلی اس تے ذہن چ آئی اس تے میں خواب ڈیہندا کھلام۔ بیلی اوہدے نال کوئی سنگ دے رلے نا۔ آہدا، یار، میں اس اپنے سجن نال تے راضی بازی ہو گیا۔ انہاں آکھیا، اے تے گل ہی کائی نہیں، توں تے اوہدا ناں چاون ہی گوارا نہ پیا سمجھدا، تین کے بن گئی ہے؟ او آہدا، او کڑمیو، میں نجر ڈہی گئے صبراں دے، اللہ پاک انصاف چا کیتا۔ میرے لگدیاں اپنیاں غلطیاں دا میرے نال اعتراف چا کیتا، تاں میں وی پچھلیاں، اوئے میں وی پچھلیاں رنجگیاں بھل بھل کے اے دل نوں صاف چا کیتا۔ آئے او خواب وچ شمس مناون آئے، میں سچ مچ معاف چا کیتا۔